السلام علیکم دوستو، جی میں تو کو پتہ ہے اساں پاکستان اپنے پیارے ملک والا ہیں تے ساکوں ٹائم کہنے لگا اساں ویڈیو لوگ چھوٹے چھوٹے بھرندے اپلوڈ کرندے رہ گئے تے انشاءاللہ ہون جڑا نا ڈیلی اساں اپنے سوشل میڈیا تے پہلے جو کم کرندے آسے ہوں سوشل میڈیا تے کم کرے سوں اور ویڈیو اپلوڈ کرندے رہے سوں کہ دوستو جڑے دوست سن نال تا دلی محبت کریں اللہ نے کو ہمت دے اور جڑے دوست نویں ساڈے فیس بک پیج یا یوٹیوب چینل غلام بادشاہ ویڈیو دیتے پن تمام دوستوں کا مشکور ہوں جڑے ٹائم کاٹتے ساڈے ویڈیو دیکھتے ہیں اور جی میں پتہ ہے دوستو اساں چھٹی تے آئے ودے پاکستان تے اتھاں جڑا نا بہوں حد کنو زیادہ گرمیاں تے شدید گرمیاں جی میں ہوندن تے اتنا گرمیاں نا کہ اساں 2 سال پہلے باہر رہ گیوں ساکوں اتنا گرمیاں اتھا محسوس کہنا تھیندیاں حالانکہ سعودی عرب جڑے مکے چ یعنی کہ اتنا گرمیاں ہوندن تے اتنا ساکوں گرمیاں محسوس کہنی تھے جی میں ساکوں اپنا پیارے وطن پاکستان ہے جتنا گرمیاں محسوس تھیندے پن حد کنو زیادہ تے گرمیاں راتیاں گرمیاں اور ڈیہں دی گرمیاں باقی سنگت اللہ تواڈی زندگی دی خیر کرے اساں مزید جڑا نا ویڈیو انشاءاللہ بندے رہے ویسوں جتھاں سارا کوشش تھی سکسی اساں نویں ویڈیو نویں علاقے تے اپلوڈ کرندے رہسوں باقی ساکوں سنگت سوشل میڈیا تے فیس بک پیج بنی بیوں اور یوٹیوب چینل تے غلام بادشاہ یوٹیوب چینل ہے اگر سارے یوٹیوب چینل تے جڑا دوست وزٹ کرنا چاہن سارے یوٹیوب چینل دا نام ہے غلام بادشاہ وزٹ کر سکتے ہیں اور دیکھ سکتے ہیں ساری ویڈیو باقی سنگات زندگی دی خیر انشاءاللہ تعالی نیکسٹ جتنا اساں ویڈیو بنے سو انشاءاللہ تعالی سارے اپلوڈ کریں دے